الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يبيتون لربهم سجدا وقياما. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد واجب الاحترام موجود و محترم علماء کرام نعت خانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بزم غوث الوراد ذیل اہتمام بسلسلہ بڑی 11ویں شریف آپ دی اس جامعہ مسجد فاروقیہ حنفیہ گجراوالہ دے اندر انعقاد پذیر ہے. میں انتہائی شکر گزاراں تمام منتظمین محفل دا صدر بزم جناب حاجی عبدالرشید بٹ صاحب، نائب صدر جناب بابا محمد غلام فرید قادری صاحب، محمد سلیم ماہر صاحب، محمد حنیف صاحب اور تمام منتظمین محفل جنہاں نے اس محفل پاک دا اہتمام فرما کے منوں اور آپ باب نو حضور غوث العظم رضی اللہ تعالیٰ عنہ دی پاکیزہ یاد دی محفل بیٹھن دا موقع فراہم کیتا. دعا ہے کہ اللہ رب العزت انہاں راتاں دا صدقہ جڑیاں نبی کریم علیہ السلام نے غار ثور تے غار حرا چ گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے. علماء کرام تشریف فرمانے میں چونکہ فردن نام تو واقف نہیں ہاں معذرت درخواست گاراں قرب و جوار دے تمام علاقیاں تو آپ احباب بھی جوک در جوک تشریف لے آئے. نبی کریم دے جوڑے پاکاں دی خیرات رب تعالیٰ ہر قدم تے نیکیاں دے ذخیرے نصیب فرمائے. چونکہ محفل 11ویں شریف حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دا تذکرہ ہی موضوع سخن ہے تو
قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ بھی اسے ہی ذمت اندر پڑھنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما. اپنے ولیاں دی پہچان ارشاد فرما دیاں ارشاد فرمایا کہ او لوگ جنہ دیاں راتاں اپنے رب دی یاد اندر قیام اور سجدے دی حالت وچ بیت جاندیاں نے. اللہ کریم نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا کہ اساں رات نو سکون لی بنائے. اسی دنیا دار سمجھنے ہیں کہ شاید اللہ نے رات نو سون لی بنائے. یہ اولیاء تے صوفیاء نے دسیا کہ اللہ نے رات نو سون لی نہیں سکون لی بنائے. یہ سکون اپنا اپنا ہے، کوئی جا کے سکون لیندہ ہے تے کوئی سو کے سکون لیندہ ہے. کسی نو رات بستر تے لیٹ کے سکون ملتا ہے، کسی نو رات مسلح تے قیام کر کے کھڑے ہو کے سکون ملتا ہے. کسی نو رات سو کے کسی نو جاگ کے ملتا ہے، کسی نو سکون وچ سکون ملتا ہے، اور کسی نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، کسی نو دی یاد وچ تڑپ کے پھڑک کے سکون ملتا ہے. سکون اپنا اپنا ہے. الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک قرآن پڑھ گیا. قرآن پاک دے اندر اللہ رب العزت نے ایک بار بھی کدھر سون والیاں دی تعریف نہیں کی تھی. اللہ نے جدو بھی صفت بیان فرمائی جاگن والیاں دی کی تھی. رب تعالیٰ نے دسیا کہ او لوگ جڑے اللہ دی یاد راتاں نو قیام فرما دینے تے سجدے کر دینے. عشق پاویں مجازی ہوئے یا حقیقی ہوئے، محبوب راتاں نو ملتے ہیں. اور میرے جملے تے شب معراج گواہے، میرے جملے تے شب برات گواہے، میرے جملے تے شب قدر گواہے. کہ عشق مجازی ہوئے یا حقیقی ہوئے، محبوب راتاں نو ملتے ہیں. اللہ رب العزت نے بھی دسیا کہ جنہ رب نال ملاقات کی تھی، رب دا قرب پایا، انہاں راتاں جاگ کے پایا. اقبال نے آکھیا سی کو کچھ بھی ہو جائے، کسی بھی مقام تے پہنچ جائے، کچھ ہاتھ نہیں آتا بے آہ سحر گاہی. جب تک سحری ویلے اٹھ کے اپنے مالک دی بارگاہ وچ جھکے نہ تو روے نہ، کچھ بھی حاصل نہیں کر سکتا. اس آیت مبارکہ دے اندر رب تعالیٰ نے اولیاء دی یہی صفت بیان فرمائی. فرما والذین یبیتون لربہم سجدا وقیاما. جنہ دیاں راتاں اپنے مالک دی یاد وچ قیام تے سجدے دی حالت وچ بیت جاندیاں نے. اج میں انہی افراد وچوں جنہ دیاں زندگی دیاں راتاں اپنے مالک دی یاد وچ بیتیاں ایک شخصیت دا ذکر کرنا ہے. حاضرین محترم، قرآن مجید فرقان حمید کے اندر اللہ میں تو ہنو بار بار جاگن دا حکم دے رہے ہیں. جاگن دی اللہ کریم سانو بار بار تلقین فرما رہے کہ رات جاگو. صفتاں بھی جاگن والے دیاں. اج دا نوجوان چوک وچ کھلو کے ساری رات جاگ لیندے. فیکٹری چ اوور ٹائم لگانا پوے، رات آسانی نہ جاگ لیندے. اللہ نہ کرے گھر چ بیماری ہوئے تے بندہ ہائے کر کے ساری رات جاگ لیندے. گھر چ مہمان آ جاون، سردیاں دی لمبی رات انسان جاگ لیندے. کاروبار چ گھاٹا پہ جے رات نیند نہیں آتی. اللہ فرماتا کہ بندیا تو کاروبار لی جاگ لینا ہے، یاراں لی جاگ لینا ہے، انگ ساکت رشتہ داراں لی جاگ لینا ہے. اللہ فرماتا کہ رشتہ داراں لی بھی جاگ لینا ہے، دوست احباب لی بھی جاگ لینا ہے، بیماری لی بھی جاگ لینا ہے، سارے جاگ لی جاگ لینا ہے. کدے رب لی بھی جاگیا کر، کدے میرے لی بھی جاگنا. ایک رات میری مرضی دی گزار، ساری زندگی دیا راتاں تے اپنی مرضی دیا گزار لینا. ایک رات میری مرضی دی گزار جا، پھر زندگی تیری تے ختم ہو جائے، مگر قیامت تک میرا قرآن تیری جگراتے دی صفت کردہ رہے گا. اللہ نے بار بار اور صوفیاء نے بھی سانو بار بار جگراتے دا حکم دیتا کہ سون والے دے نصیب بھی سو جاتے ہیں. ان میں پڑھا قرآن جگراتے دی صفت. بابا جی بڑے ڈاڈے نے ماشاءاللہ ٹائم لے لیا انہاں میرے کو، تو جس طرح بھی لے لے میں چونکہ ایک اور محفل تے بھی پہنچنا ہے.
انہاں دی محبت لدھے والے بھائی محسن صاحب اپنا پورا قافلہ ڈس کے تو لے کے آئے جنہاں دی وساطت اور معرفت نال ٹائم میں تھوڑی زیارت لی حاضر ہاں اللہ رب العزت دا سادہ شکر ہے کہ منو رب تعالیٰ نے سعادت نصیب کی تھی کہ میں بھی حضور دے ذکر دی محفل وچ حاضر ہاں ہن اینی سبحان اللہ منو دے دیو کہ میرا دوسری محفل تے جان تک گزارا ہو جائے ماشاءاللہ ایک کوشش اور کرو بھلا میں نو پوچھن دی لوڑ تے نہیں ویسے مگر 11ویں شریف ہے لنگر تے ہوئے گا میرا خیال یقیناً ہوئے گا سچی دسو ہون سبحان اللہ باندھی کہ نہیں دیکھو نا بھائی انہاں کیا لنگر ہے تھوڑا جا لنگر ویسے گروپ بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کیا جوگا ہو جاندہ ہے جدی امی نے دسیا نا کہ پترہ میں تینوں ساری زندگی مصطفیٰ دے لنگر تے پالے آئی او سنی ماں دا پتر بولے سبحان اللہ بکلا کھول لو تے اپنا تے نال دے دا ہاتھ چوکے بولو سبحان اللہ گونج پا دیو مسجدیاں دیواراں تے فضامہ گواہ ہو جان کہتے حضور دی 11ویں شریف کھان والے غوث پاک دا ذکر سن کے سبحان اللہ کہہ کے گئے سن میں دعا کرنا علماء آمین فرمان قبول ہو جائے یا اللہ جڑے سارے تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اور رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا تاجدار تشریف لے کے آوے تے تیرا کی جاندا مولا جڑا اس تو بھی اچھا بولے نو اج جاگ دے محفل وچ حضور غوث پاک دی تے کملی والے دی زیارت نصیب ہو جائے ماشاءاللہ ہن کام ایتھے کی رکھیا جی بھائی پھر ہولا بولے ہو تسی اچھا بولو سبحان اللہ اللہ کریم نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبهم ويتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربهم سجدا وقیاما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا جنہوں سمجھ آئی ہو بولے بلا سبحان اللہ ان تمام آیات چلا نے جاگن والے دی صفت کی تھی فرمایا الذین یذکرون اللہ قیاما او لوگ جڑے اپنے رب دی یاد کر دینے کدے کھڑے ہو کے وقعودا کدے بیٹھ کے وعلا جنوبہم کدے راتا نو کروٹا بدل دیا انہاں نو رات نیند نہیں ہوندی او کروٹ بھی بدل لیتے اللہ دی یاد انہاں نو ساؤں نہیں دین دی میرا دل کردہ میں ان تمام یاد دا ترجمہ حضرت سخی سلطان باہو کو کروا کے دیواں میں نے تواری سبحان اللہ درکار ہے جنہ جلدی بول لو گے میں انہی جلدی تو انہوں تقریر والے پیڑے پالا ہوگا اگر صرف آیت مبارکہ تے بحث کریے ساری تقریر ہونی ہے مگر میں غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت اس آیت مبارکہ دے تحت عرض کرنی ہے پیر باہو نے دا ترجمہ جو فرمایا آبی رجا فرما دینے راتی رتی نیند نیا آوے دن بہت حیرانی ہو ان ربک یعلم انک تقوم ادنی من ثلثی اللیل ونصفہ وثلثہ وطائفۃ من الذین معک ترجمہ ای بن جائے کہ راتی رتی اننی دنیا بے تے دن بہت حیرانی ہو عارف دی گلے رب جانے کی جانے
نفسانی کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جوانی ہوں میں قربان تنوا تھی باہوں جنا ملیا پیر جیلانی میں قربان تنا تھی باہو جنا ملیا پیر جیلانی ہوں اللہ نے ارشاد فرمایا لوگ جڑے اپنے رب دی یاد چ راتاں نو قیام تے سجدے چ بتا دیندے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ انہی اولیاء وچوں نے جنہاں نے اپنی زندگی دی راتاں مصلی تے جا کے گزاریاں تقریباً 40 سال آپ نے عشاء دی نماز دے وضو دے نال فجر دی نماز پڑھی ہے یعنی جڑے وضو دے نال آپ نے عشاء دی نماز پڑھی اسے ہی وضو نال فجر دی نماز پڑھی زندگی دیاں 40 سال دیاں راتاں مصلی تے گزر گئیاں والذین یبیتون لربہم سجدا وقیاما میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے نے راتی کتاں تے راتی تماں تے میں راتی تانا لاواں ایک تند جے کولڑی پہ گئی متا مالک مول نہ پاواں بابا بلے شاہ نے بھی فرمایا کہ اٹھ جاگ کراڑے مار نہیں اے سون تیرے درکار نہیں بابے بارش شاہ نے بھی آکھا کہ رے رات دا جاگنا بہت اوکھا ایک جاگ دا پہرے دار راتی ایک جاگ دا چور سن خاطر دوجا جاگ دا یار راتی ایک جاگ دا عشق دی مرز والا دوجا جاگ دا خاص بیمار راتی بارش شامیاں سب سو ویندے ایک جاگ دا پروردگار راتی تے بابا فرید نے بھی فرمایا اٹھ فریدہ ستیا تے جھاڑو دے مسیت تو ستا او جاگتا تیری ڈاڈے نال پرید پتہ لگیا کہ صوفیات بزرگان دین نے بھی سانو جاگن دا پروگرام دسیا کہ جاگو بھئی جاگو ایک پہرے دار ہوتا نا تیرے رات نو جڑے بزرگ نے نہ دیکھیا پرانے دورے ایک ہاتھے چ لالٹین ہوندی سی ایک ہاتھے چ ڈنڈا تے انہیں ڈنڈا کھڑکا کے کہنا جاگتے رہیو جاگتے رہیو جاگتے رہیو پتہ چلیا کہ پہرے دار دا کام ہوندا کہ قوم نو جگا کے رکھے یہ جڑے دین دیاں سرحداں دے پہرے دار نے نا انہاں بھی دسیا کہ جاگتے رہیو اٹھ فریدہ ستیا تے جھاڑو دے مسیت تو ستا او جاگدا تیری ڈاڈے نال پریت آج میں غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دا تذکرہ سایت مبارکہ دے تحت کرنے یاد رکھیے گا کسی دی عظمت دیکھنی ہوئے تے یاو دے داد کے بیکھی دینے تے یاو دے نان کے بیکھی دینے انسان دی دیکھی دیئے ایدی نسل کی میں دی ایدی برادری ایدی پشت ایدی اباو جداد کی میں دے سن غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نان کیا والو امام حسن دے امام حسین دی اولاد نے تے داد کیا والو حضرت امام حسن دی اولاد نے اس واسطے آپ نو حسنی حسینی سید کیا جان رہے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے داد کے بھی ولی تے نان کے بھی ولی او ایک گل داد کے اندی ایک نان کے اندی ایک امی تے ایک ابو دی تے ایک غوث پاک دی بس غوث پاک دا تعارف کرا کے میں اجازت چاہواں جی داد کے بھی آلہ تے نان کے بھی آلہ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی پھپھو جان حضرت سیدہ عائشہ رحمت اللہ علیہا بہت بڑی ولیہ کاملہ سن بغداد بارش نہیں ہو رہی تھے لوگاں نے بیٹھ کے ارادہ کیتا کہ او سیدان دا گھارے تھے اتھے کہ سیدادی عبادت گزارے مائی صاحبہ نو عرض کریے کہ دعا کرو کہ بارش آ جائے بغداد دے لوگ کٹھے ہو کے عزتدار معززین علاقے دے کٹھے ہو کے حضرت سیدہ عائشہ غوث پاک دی پھپھو کو لائے عرض کی دی حضور تو سی ولیہ کامل آؤ تے سیدزادی ہو تے بارش نہیں ہو رہی تے دعا کرو بارش آ جائے جامعہ مسجد فاروقیہ دے در بیٹھن والے اور بدویں غوث الورا دے تمام ارکین
یہ بات پکی ہو گئی کہ جدو بھی قوماں تے اوکھا تے پارا ویلا آیا یا وہ ولیاں دے بوبے آئے تے یا نبیاں دے بوبے آئے. قرآن مجید گواہ وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْ نَضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ فَانْفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا. جب موسیٰ علیہ السلام دی قوم نو بھی پانی دی لوڑ پئی تے حضرت موسیٰ کو لے آئے تے عرض کیتی ہے نبی اللہ بارش دی لوڑ ہے پانی دی لوڑ ہے سانو پانی عطا کرو. آپ نے ڈنڈا ماریا پتھر چ 12 چشمے جاری ہو گئے. نبی کریم علیہ السلام دی بارگاہ چ بھی یاد ہے نا حدیث پاک کہ میرے نبی منبر تے بیٹھ کے خطبہ دے رہے تے ایک پنڈو اٹھ کے کھڑا ہو گیا تے اپنے سر چ ہاتھ مار کے کہنے لگا کملی والیا مارے گئے. حضور نے فرما کی ہویا عرض کی تھی یا رسول اللہ بارش نہیں ہو رہی لوگ پوچھے تے پیاسے مر چلے. کملی والیا دعا کر بارش آ جائے. پر جنہ دے بچے پیاس نہ مردے سن انہاں دعا نہیں کیتی ہوئے گی یقیناً کیتی ہوئے گی پر عرض کی تھی کملی والیا ساڑی مننے نہ مننے پر تیری تے مننے ہی مننے دعا کر کملی والیا. حضرت انس بن مالک فرماتے ہیں اس طرح کر کے منبر تے بیٹھے میرے نبی نے ہاتھ اٹھائے. آپ فرماتے ہیں میں نگاہ اٹھا کے دیکھا تے مدینہ طیبہ دی فضا تے کوئی بدل دا ٹکڑا ہی نہیں. اج مصطفیٰ نے انج ہاتھ اٹھائے تے فرماتے ہیں میں دیکھا او مدینے دے پہاڑاں والوں کالیاں گٹاواں مدینے ول ٹر پئیاں. سبحان اللہ گھر جا کے لازمی بولیا جے میں تانوں چیک کر رہا سا تساں تقریر کیویں دی سننی تے اے مینوں سمجھ آ گئی تساں کیویں دی سننی ہے میں بھی اوویں دی سنا کے جاواں گا. لیکچر دینا بھی مینوں آندا ہے تے جے تسی چاہندے ہو نا میں واقعی خطاب کر کے جاواں پھر اونچا جو سبحان اللہ بولو. کالیاں گٹاواں مدینہ دی فضا تے چھا گئیاں. حضرت انس فرماتے رہے جے نبی کریم نے دعا کر کے اپنے چہرہ مبارک تے ہاتھ نہیں پھیرے اجے ہاتھ نہیں سرکار نے چہرہ انور تے پھیرے تے مدینے چ اتنی تیز بارش ہو رہی کہ مسجد نبی دی چھت پہ ٹپک دی تے سرکار دو عالم دی داڑھی مبارک چ او قطرے بارش دے گر رہے. جمعہ دا دن بارش ہفتہ بارش اتوار بارش سوموار بارش منگل بارش بدھ بارش جمعہ رات بارش اگلا جمعہ آ گیا. نبی کریم منبر رسالت تے بیٹھ کے خطبہ دے رہے تھے اوہی پہ ڈوٹ کے کھلو گیا تے اپنے سر چ ہاتھ مار کے کہنے لگا کملی والیا مارے گئے. حضور نے فرمایا تے گل پچھلے جو میں بھی آکھی سی عرض کردہ مدینے دیا تاجدارہ بارش بند کرا دے اگے پکھے مار چلے سا ہن ڈب ڈب مار چلے جا. قومہ تے اوکھا ویلا آیا اور نبیاں یا ولیاں دے بوبے آئے. اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ ملفوظات فرماتے ہیں کہ ساڑھے بریلی شریف چکا مجذوب ولی سان انہوں دا نام تھی حضرت سیدی موسیٰ سہاگ رحمت اللہ علیہ. اعلیٰ حضرت فرماتے ہیں کہ چوڑیاں پہن کے رکھ دے سان تے عورتاں والا لباس پہن دے سان تے مجذوب ولی سان. بریلی شریف چ بارش نہیں ہو رہی تے لوگاں نے حضرت سیدی موسیٰ سہاگ نو عرض کی تھی حضور دعا کرو بارش آ جائے. آپ نے ایک پتھر پکڑیا اس طرح اپنی چوڑیاں سامنے کر کے پتھر کر کے فرمان لگے بارش نازل کرو نہیں تے اپنا سہاگ واپس لے لو. اعلیٰ حضرت فاضل بریلوی فرماتے ہیں کہ اسی ویلے بارش نازل ہو گئی. یہ میں اس پینڈے پہ گیا بارش والے تے گالے سے ساری تقریر سے ہو جائے گی. بستان شہر جب بارش نہیں ہو رہی لوگوں نے باہر نکل کے نماز استسقاء بھی پڑھی دعاواں بھی کیتیاں بارش پھر نہ آئی. بستان دے لوگ واپس شہر وال جا رہے تھے کہ نوجوان باہر نکلیا تے انہیں آسمان وال ویکھ کے عرض کی تھی یا اللہ تینوں او دا واسطہ جو میرے پیشانی تے میرے متھے چے بارش نازل فرما. اچانک بارش آ گئی. لوگوں نے اس نوجوان نو پوچھا تیرے متھے چ کی ہے؟ کہنے لگا میرے متھے چ 2 اکھیاں نے. لوگا پوچھے نا اکھیاں دا کمال کیے؟ کہنے لگا انہاں دا وسیلہ پا کے جو منگا رب عطا کر دے. لوگا پوچھے نا اکھیاں نال کیتا کی؟ کہنے لگا انہاں اکھیاں نال میں حضرت خواجہ با یزید بستامی دی زیارت کیتی ہوئی ہے. اکھیاں نے دل بار ڈٹھا سا او اکھیاں تک لئیاں تو ملیوں تے ساجن ملیا ہن آسان لگ پئیاں. پتہ چلے اوکھے بھارے ویلے لوگ ولیاں دے دروازے آندے رہے. گرامی قدر حضرات غوث پاک دی پھپھو جان لوگوں نے عرض کی تھی حضور بارش دی دعا کرو سیدزادی ہو. آپ فرما دیا 2 گھڑیاں ٹھہرو تے میں بارش دی دعا کرنی ہاں. آپ نے جھاڑو پکڑیا تے اپنے بیڑے دی صفائی پہیاں کر دیا. بغداد دے لوگوں نے خیال آیا بڑے معززین علاقہ بھی آئے نے
آئی صحابہ نو عرض کی تھی بارش دی دعا کرو تے آپ نے اپنے گھر دی صفائی شروع کر دی تھی ہے آپ فرما دیا ٹھہر جاؤ تو انو تے بارش دی لوڑے آ جائے گی صفائی کر کے اپنے بیڑے تے کھلو گئی تے عرض کر دیا نہیں یا اللہ میں سیدزادیاں میرے نانے دی امت آئی ہے عرض کر دیا نہیں یا اللہ میں نو اپنی راتاں دے جگراتیاں تے مان نہیں میں نو اپنی عبادت بھی مان نہیں آج میری لاج رہ جائے عرض کی تھی یا اللہ دنیا بڑی امیدہ لگی آئی ہے یہ جھولی پھیلا کے عرض کر دیا نیلی چھت والیا میں بارش نہیں مانگتی کہ کوئی عرض کرنی چاڑو میں دے دیتا ہے تروں کا دولا چاڑو میں دیتا تروں کا دولا دے بغداد دے لوگ کہندے نے کہ اجے اسی گھراں چ نہیں پہنچے تھے انی بارش ہو رہی سی کہ بغداد دی گلیاں چ گوڑے گوڑے پانی پہ پھردا سی داد کے بھی آلہ ایک گل نان کہندی سنا دے ماں تھوڑا جا حولا بولو بھائی بار آواز نہیں جانی چاہیے تھوڑا ہور حولا بولو تو انہوں نظر نہ لگ جائے یہ جڑا میں بار بار کہہ رہا نا ہاتھ کھڑے کر لو ہاتھ کھڑے کر لو میں ممبر رسول تو بیٹھا میں نے قسم ممبر والے رسول دی توڑے ہاتھ کھڑا کرنے چو میرا کوئی فائدہ نہیں بالکل بھی میں بار بار کہنا ہاتھ کھڑے کر لو دی ایک ہی وجہ کہ سورہ یاسین نے اللہ کریم نے ارشاد فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا قیامت نو زبان نہ بند ہو جان گیاں ہاتھ بولن گے جڑے موبائل نوجوان استعمال کر دیو سوچ سمجھ کے استعمال کریا کرو قیامت نو ہاتھاں نے بولنا جے پر میرا جی کردہ جدو قیامت نو اللہ میرے اور تو ہاڑے ہاتھ نو پوچھے کہ بندہ ساری زندگی تیرے نال کی کردہ رہا تے ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردہ سی پر جدو کمری والے دا نام ہوندہ سی میں اچھا ہو کے سبحان اللہ کہتا سا اس ہاتھ نو بخشی دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ عربِ کڑی رحمت اللہ علیہ فرما دینے دعو تک نانک دادک نانک اے بلوں اچھا اے سچا حسبوں نسبوں اے نبیاں نالو گھٹنا رے او ہر صفتوں ہر وصفوں اے نبیاں نالو گھٹنا رے او ہر صفتوں ہر وصفوں میاں صاحب نے رشاد فرمایا داد کے بھی آلہ او دے نان کے بھی آلہ آپ فرما دینے داد کے نان کے اے بلو اچھا اے سچا حسبوں نسبوں اے نبیاں نالو گھٹنا رہا او ہر صفتوں ہر وصفوں غوث پاک دے نانا جان انہاں دا نام سی حضرت عبداللہ سومعی رحمت اللہ علیہ سیدزادے سن امام حسین نے پاک دی اولاد پاکی جو مستجاب الدعوات ولی سن یعنی آپ دی ہر دعا قبول ہو دی سن غوث پاک بچپن چ یتیم ہو گئے تے ماں نان کے لے گئی جا کے نانے دی گود چڑھا کے کہنے لگی میرا پتر یتیم ہو گیا تینوں پالو غوث پاک رضی اللہ تعالیٰ نے بچپن چ اپنے نانا جان دی کفالت دے اندر آ گئے نانا جان ہوندوترے دی تربیت بھی فرما رہے تے پال بھی رہی غوث پاک ایک دن اپنے نانا جی دے حجرے دے باہر بچیاں نال پہ کھیل دیں وہ کڈے عظمت والے بچے ہو جنہ دا یار غوث پاک ہو گئے غوث پاک دا کھیڑ بھی کوئی جنج دے سا نا ایک دن بچے کافران دے آکے کہہ لگے آپ عبدالقادر کھیڑیے تے آپ ہنس کے فرمان لگے میں کوئی کھیڑن آیا
بچے زیادہ محنت کیتی سونا ہی بڑا سی نا بھائی وہ کنا کو سونا ہوئے گا جڑا حسنی بھی ہوئے تے حسینی سید بھی ہوئے بچے کہنے لگے آج ضرور کھیلنا آپ نے فرما پھر کھیل میری مرضی دا کھیلاں گے حضور کیویں آپ نے فرما چلو بازارے چ کھیڑیے تے میں پڑھاں گا لا الہ الا اللہ تسی آکھیا جے محمد رسول اللہ بازار دے ایک طرف تو بچے نو لے کے نعرے کلمہ طیبہ دے لگاندے جا رہے جدو آپ بازار دے دوسری طرف گئے نا سارا بازار پہ پڑھے لا الہ الا اللہ محمد رسول اللہ فرمایا لو تو آڑی کھیڑ ہو گئی ہے میں نانے دے دین دی تبلیغ کر لئیے وہ کھیل اپنا سب سے جدا کھیلتے تھے بچے نال غوث پاک بار پہ کھیلتے تھے اچانک ایک عورت آئی غوث پاک نے ویکھنا روزانہ لوگ آندے نے میرے نانا جی کو دعا کروان دے عورت نے گود وچ بچہ اٹھایا او دے چہرے تے کپڑا دے کے مائی روندی روندی نا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے نانا جی دے حجرے چ گئی تھوڑی دیر دے بعد عورت روندی باہر نکلی غوث پاک دی نگاہ اٹھی نہ تے آپ مائی ول ویکھے تے دوڑ کے قریب جا کے فرمان لگے بی بی ذرا ٹھہرنا میں تے ویکھیا کہ اس بابے دے کول جدوں بھی کوئی روندا آیا ہے ہسدا ہی گیا ہے اج پہلی بار کوئی روندا آیا تے روندا ہی جا رہا ہے روئی کیوں ہے مائی کہنے لگی میں بچہ کی دسا میرا بچہ بیمار ہو گیا مینوں کسے نے دسیا جا بابے کو جا کے دعا کروا کہنے لگی میں بابے دی بارگاہ وچ پتر لکھی آئی ہوں عرض کیتی بابا جی میرے بچے لی دعا کرے آج بابا جی نے آسمان ول ویکھیا تے فرمان لگے بی بی لے جا لوہے محفوظ تے تیرے پتر دی زندگی کوئی نہیں اجے بابے نے نہ کہا میرا پتر مر گیا ہے تے بی بی کہنے لگی وے بچیا لوگ خالی جولیاں لے کے اوندے نے ایتھوں بھر کے جاندے نے میں تے بھر کے لے کے آئی سان لٹاں بیٹھی ہوں اسے پاک نے ویکھیا مائی روئی جا رہی آپ فرمان لگے مائی رونا جا جا کے بابے نو کہہ دے کہ بابا اوتھے ہی زندگی لکھی ہوندی تیرے کول کی لینے آنا اوتھے ہی زندگی لکھی ہوندی تیرے کول کی لینا ہونا سی سنی ماں دا پتر بولے سبحان اللہ بابا اوتھے زندگی لکھی ہوندی میں تیرے کول کی لینا ہونا سی بی بی دے گل دل نو لگی مائی واپس ٹوری نا حجرے والے غوث پاک فرماندے نے بی بی ذرا دو گھڑیاں ٹھہرنا مائی رکی تے فرمان لگے ایویں بھائی بابے تے الزام لگائی جانی او ویکھ تیرا پتر تے پیا ہلدا مائی نے نہ سن کے جدو کپڑا پتر تو ہٹایا تے ویکھیا پتر پیا کھیڈے اور جلدی نہ روجرے چی آکے کہنے لگی بے بابا تو دے آنکھیں سی مر گیا آبیخ میرا بچہ دیندہ ہو گیا غوث پاک دے نانا جی لوہے محفوظ والا بیکھے آؤ تے بچے دی بڑی لمبی زندگی لکھی آئی فرما دینے بی بی میرے حجرے جو باہر نکل کے کیتا کیا کہنے لگی میں تے کچھ نہیں کیتا ایک سونا جا بچہ ہی ملے آئے نانا جی سمجھ گئے میرے تو ترے دا کمال اپنی چھڑی پکڑ کے باہر آئے تے غوث پاک نو کہنے لگے ٹھہر جا میں تیرا علاج کرنا تے غوث پاک اگے نانا جی پیچھے پیچھے جا رہے غوث پاک کہندے نے لوگوں مینوں نانے کولوں بچایا دے غوث پاک دوڑ کے قبرستان چلے گئے فرماندے نے قبراں والیو نانے کولوں بچایا دے قبراں چوں مردیاں نکل کے غوث پاک نو گھیرا پا لیا غوث پاک دے نانا جی نے جدو توترے دی شان ویکھی اپنی چھڑی سٹ کے فرمان لگے آجا نانے دے سینے لگ جا میں مارن نہیں سا آیا میں تے سمجھانے آیا سا ایڈی چھوٹی عمرے رب دے راز نہیں کھولی سبحان اللہ دادک نانک ولوں اچھا فرمایا مارن نہیں آیا میں تے دسن آیا کہ چھوٹی عمر رب دے راز
جڑے محرم راز حقیقتاں دے اور راز حقیقت کھول دے نہیں، جنہ نہیں ویکھیا او کرن گلاں، جنہ ویکھ لائے او تاں بول دئی نہیں۔ داد کے بھی آلہ تے نان کے بھی آلہ۔ ان گل سناواں آپ دے امی تے ابو دی بھی۔ ویسے میں جدو پچھلی بار گجراں والے آئے سا کو تقریباً 15-20 دن پہلے میں تو انہوں انجدہ تے نہیں سا چھڑ کے گیا بھائی۔ آجے مست نہ ہو جے میں شروع ہوئے ہیں، آجے بڑی لمبی تقریر ہے کہ بھئی خور اچھا بولو سبحان اللہ۔ شیخ سعدی فرما دینے کہ اونٹ مستے آوے نا تے ایک من دی بجائے 2 من پار چک جاتا ہے۔ عشق رسول دی مستی چی بولی جاؤ سبحان اللہ۔ آپ دے والد گرامی دا نام حضرت سیدی ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ علیہ۔ موسیٰ تے آپ دا نام مگر جنگی دوست اس واسطے کیا جاندہ ہے کہ آپ نو چونکہ جہاد تے جنگ نال بڑا پیار سی، دن نو روزہ نہ کے جہاد کر دے تے رات نو قیام فرما دے، ساری رات 21,000 نکات نماز نفل پڑھ جاندے، دن نو روزہ نہ کے آپ جہاد کر دے سن۔ این افطاری دا ویلا تے ایک دریا یا نہر دے کنارے جا رہے تے افطاری کرنی سی نا روزے دی، تے آپ نے دیکھا کہ سیب رڑدا جا رہے، اے آپ نے سیب پکڑیا تے کھا لیا، تو تساں اے سنیا بھی مگر میں اپنے اندازے چے واقع عرض کر رہا ہوں۔ سیب کھا لیا روزہ افطار کر کے تے خیال آیا کہ سیب تے کھا لیا تے تو سید زیادہ ہیں تے مالکہ نو پوچھ کے کھا دے۔ آج تے لوگ ارباں کھرباں کھا جاندے نے تے خیال نہیں کدے آیا۔ بابا جی نے ایک کوئی سیب کھا دا تے خیال آیا کہ مالک نو پوچھ کے تے نہیں کھا دا۔ آج لوگ یتیمہ دا مال ہڑف کر جاندے، آج لوگ غریباں دی دولت تے قبضے کر جاندے۔ کدے خیال نہیں آیا کہ میں بگانہ مال کھا رہا مال مفت دل بے رحم۔ مگر آؤ میں تو انہوں دساں جڑے ولی ہوندے نا، حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ، آپ ایک انار دے تے انگور دے باغ چ کم کر دے سن، غلام سن۔ توجہ ہے بھائی؟ صاحب حلیت الاولیاء علامہ اصفہانی رحمت اللہ علیہ نے لکھیا کہ حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ ملک بلخ دا تاجدار سی، مگر آپ جد غلام بنے تھے آپ ایک باغ چ کم کر دے، انگور تے انار دا باغ سی۔ ایک دن مالک باغ دے اندر آیا، یہ واقعہ میں 2 بزرگاں دے بارے پڑھے۔ مالک باغ وچ آیا، ایک تے واقعہ میں پڑھے حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ دے والد گرامی دے متعلق، ایک حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ دے متعلق، کہ آپ دا مالک ایک دن باغ وچ آ کے کہنے لگا کہ میرے باغ دا تھوڑا پھل چکھانا۔ حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ نے انار تے انگور پیش کی تے انہیں انگور کھا دے تے وہ بھی کھٹے تے انار بھی کھٹے۔ مالک بول کے کہنے لگا اتنی دیر گزر گئی تینوں میرے باغ وچ کم کر دے آؤ، اجے تک تینوں پتہ نہیں چلیا کیڑے باغ دا کیڑا پودا ہے کہ جدا پھل کھٹا ہے کدا پھل میٹھا ہے۔ اج میں پھل کھانا آیا تو میں نے کھٹے پھل پیا کھلانا ہے۔ حضرت ابراہیم بن ادم نے اس ویلے مالک نو جواب دیتا، فرمان لگے مینوں کی پتا کیڑا کھٹا کیڑا میٹھا ہے، میں کدے کھادا ہی سردیاں نے مونگ پلی لینی ہوئے نا، تُسا 10 روپے دی تے 20 روپے ریڑی تے کھلو کے کھا جاندے ہو، ہے نا؟ او بھی بیگانہ مال ہے، او بھی بیگانہ مال ہے۔ میں ایک بزرگ دے بارے پڑھے ہے کہ آپ نے کدھروں گندم خریدی تے جدو گھر آ کے بوریاں کھولیاں تے وچ 2 کیڑیاں چیونٹیاں نو چھڈن پھر دوبارہ گئے، چیونٹیاں چھڈن ٹر گئے، انہاں بیگانہ مال لے لیا۔ اگر تسی اپنی اولاد نو حرام کھلا رہے ہو، یاد رکھے آجے کہ
ککر دے بوٹے نو کدے انگور نہیں لگے، جوں بیج کے کدے گندم نہیں اگی۔ کو بندہ دیوے وچ پانی پا کے تے اگ لاوے لگ جائے گی اور روشنی دے گا؟ تیل ڈالو گے تو پھر روشنی ملے گی۔ تے جے اولاد دے پیٹ وچ اگر تو حرام دا لقمہ ڈال رہے ہیں نا، پھر تیار ہو جا، تیری اولاد ایک دن تیرا گریبان ضرور پکڑے گی۔ تے جے اولاد دے پیٹ وچ حرام نہیں حلال ڈال رہے ہیں، پھر سکون دی نیند سو جا، تیری اولاد کدے تیری نافرمان نہیں ہو سکتی۔ حرام نہ کھایا جی زندگی دے اندر۔ حضرت موسیٰ کلیم علیہ السلام جا رہے تھے، آپ نے دیکھا ایک آدمی لوٹ پوٹ ہوندے انج رو رہا کہ لگتا کہ وہ کلیجہ پھٹ جائے گا، تے رو رو کے کہندا ربا مینوں معاف کر دے، میرے مالکا مینوں معاف کر دے۔ حضرت موسیٰ کلیم علیہ السلام نے عرض کی تھی، یا اللہ انج روندا کہ کسی انسان کو معافی مانگے وہ بھی دے دے، تو تے ارحم الراحمین ہے، تو کیوں نہیں معاف کردا؟ اللہ فرمایا مینوں معاف نہیں کرنا۔ اللہ کریم نے ارشاد فرمایا موسیٰ ادھر رو رو کے کلیجہ تے پتا بھی پھٹ جاوے مینوں معاف نہیں کرنا۔ یا اللہ وجہ کی یہ فرمایا دے پیٹ وچ حرام دا لقمہ ہے، میں نہیں معاف کرنا۔ صحابہ نے ایک دن نبی کریم دی بارگاہ شکایت کی تھی، عرض کی تھی یا رسول اللہ فلاں صحابی نے جماعت نال نماز پڑھ دے نے فجر دی، مگر دعا کر کے نہیں جاندے۔ حضور نے فرمایا کہ جدو کل آمن تے روک لیا جی، صحابی رسول آئے نا، نبی کریم علیہ السلام نے فرمایا کہ تیری صحابہ نے شکایت کی تھی کہ تو جماعت نال نماز تے پڑھنا مگر دعا ساڑھے نال شامل ہو کے اجتماعی دعا نہیں کردا۔ اس حدیث پاک تو یہ ثابت ہو گیا کہ فرض نماز تو بعد اجتماعی دعا کرنا یہ میرے نبی دی سنت ہے۔ تائیوں تے صحابہ شکایت کی تھی نا، کون ہے والی نے فرمایا کہ تو دعا کر کے کیوں نہیں جاندا؟ صحابی رسول عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ تو خبر ہے نا کہ آج کل مدینے کھجوراں دے پھل لگے۔ میرے کریم نے فرمایا جی مجھے پتہ ہے۔ عرض کی تھی یا رسول اللہ تو بھی پتہ ہے آج کل مدینے رات نو ٹھنڈی ٹھنڈی ہوا چل دی ہے؟ فرمایا جی۔ عرض کی تھی یا رسول اللہ میرے گھر دے نال ہمسائے دے گھر وچ ایک کھجور دا درخت ہے، او دے درخت دیاں چند شاخاں میرے صحن دے اندر میرے ویڑے چ لٹکدیاں نے، رات نو مدینے ہوا چل دی ہے تے کچھ کھجوراں میرے ویڑے گر جاندیاں نے ہوا دی وجہ تو۔ میں فجر دی نماز پڑھ کے جلدی گھر چلا جانا کہ میرے بچے اٹھ کے کدھر بیگانیاں کھجوراں نہ کھا لیں۔ میں جلدی جا کے کھجوراں کٹھیاں کر کے اپنے ہمسائے دے گھر وچ سٹ دینا، میرے بچے کدھر بیگانیاں کھجوراں نہ کھا لیں۔ آسی تربیت صرف غوث پاک دا ذکر سن کے 11ویں شریف دلا کے تے یہ نہیں سمجھنا کہ اسی بریو ذمہ ہو گیا، ساڑی ذمہ داری زیادہ بڑھ گئی غوث پاک دا ذکر سن کے کہ اسا اپنی اولادہ دی تے اپنی تربیت کرنی ہے۔ یہ تے سبق 11ویں شریف دا صرف نعرے لگا کے یا سبحان اللہ کہہ کے نہیں جانا، کچھ زندگی دا سبق لے کے جانا ہے بافل۔ جدو چار پائی تے جا کے لیٹو تے اپنے دل دے آلے چے جھاتی مار کے ویکھیا جائے میں کدھر باپا تو خالی تے نہیں آیا، تے جے زندگی دا راہ عمل کچھ لے کے جا رہے ہو تے پھر سمجھے چے مافت عمل دا مول پہ گیا۔ جدے پیٹ وچ حرام دا لقمہ چلا جاوے 40 دن تک اس انسان دی دعا قبول نہیں ہوگی۔ صدقے دیا کھجورا سن مسجد نبی چ ڈھیر لگا تے امام حسن دا بچپن آپ ریڑ دے کھجوراں کھل کے ایک کھجور پکڑ کے نا تے امام حسن نے منہ چ ڈال لی، چھوٹا جا بچپن جے آپ دا۔ رسول عربی نے دیکھ لیا میرے نبی نے اس طرح شہادت دی انگلی منہ چ ڈال کے کھجور بار کر لی۔ حضور نے فرمایا کہ اج میں ساڈا بچہ کو گندی چیز کھا لے تے ماں کہندی بیٹا تھو کر دے، میرے نبی فرمایا حسن پترا تھو کر دے۔ صحابہ عرض کیتی یا رسول اللہ بچے نے نا صدقے دی کھجور کھا لی کی ہو گیا؟ فرمایا اے کیوں صدقہ کھان، ساری کائنات تے انہاں دا صدقہ کھان دی ہے۔ آئے میرے نبی دی تربیت، غوث پاک رضی اللہ تعالی عنہ دی سیرت طیبات یہ بڑا معروف واقعہ کہ آپ دے غوث پاک دے والد گرامی حضرت سیدی حضرت موسیٰ جنگی دوست رحمت اللہ علیہ نے سیب کھا لیا تے اپنے آپنوں اپنا احتساب کر رہے، فرمایا مالک کو پوچھ کے کھا دے، اندروں آواز ہی نہیں، فرمایا چل پھر معافی مانگ۔
جدھر پانی آ رہا سی اس طرف چل پے، دیکھا جا کے کہ راہ وچ ایک سیباں دا باغ ہے تے چند ٹہنیاں دریا یا نہر چ لٹک رہیاں، خیال آیا کہ اسے ٹہنی نالوں ٹوٹ کے سیب گیا ہوئے گا، پتہ کیتا باغ دا مالک کون ہے، پتہ چلیا کہ حضرت اوہی اللہ دے ولی حضرت عبداللہ سومعی رحمت اللہ علیہ او جڑا حسنی سید ہے یہ انہاں دا باغ ہے۔ نوجوان سن جا کے بابا جی دے سامنے ہاتھ جوڑ کے عرض کی تھی حضور میں سیب کھا بیٹھا تواڈے باغ دا بغیر پوچھیاں تے معافی لینا آیا۔ بابا جی نے جدو ویکھیا کہ آج دے دور وچ ایڈا چنگا نوجوان ایک سیب کھا کے تے معافی لینا آئے، سید نے سید نو ویکھیا، ولی نے ولی نو ویکھیا تے پہچان گئے۔ خیال آیا کہ ہووے نہ تینوں قریب ہی نہ رکھ لواں، آپ فرمان لگے پتر بیگانے سیب کھائیے تے معافیاں ایویں نہیں لب جاندیاں۔ عرض کی تھی حضور کی کرنا پوے گا، تے بابا جی بول کے فرمان لگے جڑے باغ دا سیب کھادا نا 6 سال اس باغ دی گوڈی کر، آج تے دم دا دم نہ توکھا نہ غم کمائے گی دنیا کھائیں گے ہم، ہے نا؟ میرے آقا علیہ السلام نے ایک دن صحابہ نو فرمایا دسو صحابہ مفلس کنو کہندے نے، غریب کنو کہندے، مفلس کون ہوندا ہے؟ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ مفلس ساڈی نظر چ او ہوندا جدے کول دنیا دی دولت نہ ہوے۔ سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او صحابہ تو میں دسا مفلس کنو کہندے نے؟ نبی کریم علیہ السلام نے فرمایا مفلس او ہوندا ساری زندگی نماز روزہ حج زکات سارے عمل کما کے قیامت دا دن آ گیا تے کسے دا حق ماریا ہوے، قیامت نو حق والے اٹھ کے کھلو جن ساڈا حق دے، اللہ فرمائے دے انہاں دا حق، او آکھے یا اللہ میرے کول کچھ نہیں، اللہ فرمائے اپنی نیکیاں انہاں نو دے دے۔ میرے نبی نے فرمایا اودیاں نیکیاں ساریاں حق داراں نو دے دتیاں گئیاں، او دے نیکیاں تے ختم ہو گئیاں مگر حق داراں دا حق اج بھی باقی ہے۔ اللہ فرمائے گا دے انہاں دا حق، او آکھے گا یا اللہ میں تے نیکیاں بھی دے بیٹھا، اللہ فرمائے گا نیکیاں کوئی نہیں تے انہاں دے گناہ انہوں دے دیو۔ ساری زندگی نیکیاں کر کے نماز روزہ حج زکات اعمال صالحہ کر کے تے قیامت نو دوزخ وچ جا رہا، کیونکہ حق داراں دا حق کھا کے گیا۔ میرے نبی نے فرمایا اوے مفلس انسان، اصل غریب ہوے جڑا اپنے حق مار کے کسے دے تے اپنی نیکیاں دے کے تے اگلیاں دے گناہ لے کے دوزخ وچ جا رہا۔ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے والد گرامی عرض کی تھی بابا جی سیب دی معافی دیو، 6 سال گوڈی کرن لئی میں حاضر ہاں۔ 6 سال گوڈی کر کے جڑے ویلے دوبارہ بابا جی دے کول آئے، عرض کی تھی بابا جی ہن تے سیب دی معافی دے دیا جائے۔ بابا جی فرمان لگے پترا نا نا اجے معافی دا ویلا نہیں آیا، 6 سال ہور گوڈی کر، 12 سال سیب دے باغاں دی گوڈی کر دے رہے، 12 سال دے بعد عرض کی تھی بابا جی ہن معافی دے دیو، آپ نے فرمایا ایک شرط تے معافی دیواں گا، عرض کی تھی حضور ایتھے ہی معافی دیو، جڑی شرط کہندے قبول ہے قیامت نو میرے کولوں تہاڈا حق ادا نہیں کیتا جانا۔ عرض کی تھی لجپالا آپ دی شرط کی ہے؟ فرمایا میری ایک بیٹی اکھاں تو نبی نہیں ہے، کنا تو ڈوری ہے، زبان دی گونگی ہے، ہاتھ بھی فالج زدان ہے، او پیراں تو بھی لولی لنگڑی ہے، او دے نال کدے شادی کر لویں تے میں سیب دی معافی دیواں گا۔ ہاتھ جوڑ کے عرض کی تھی لجپالا جے کدے انج بھی معافی مل جائے تے سودا مہنگا کوئی، انج بھی معافی تے سودا مہنگا کوئی نہیں، میں قبول کرنا جی میں شادی کرن لئی تیار ہوں۔ بابا جی نے نکاح پڑھ دیتا، شام نے جدو سیدزادہ حجلہ اور اسی دے اندر گئے نا، دلہن دے کمرے چ گئے نا تے جا کے ویکھیا تے اندر تے ایک بڑی خوبصورت نوجوان سیدزادی بیٹھی دلہن بن کے، آپ دوڑ کے باہر آئے کہنے لگے بابا جی وہ میری بیوی تے نہیں۔ فرمایا کیوں؟ عرض کی تھی حضور جڑیاں تساں نشانیاں دسیاں اودے چ ایک بھی نہیں۔ آپ لیڈی صاحب فرمایا پترا میری بیٹی ہے، انہیں اکھاں دے نال ساری زندگی کدے غیر مرد نہیں ویکھیا، انہیں ساری زندگی کدے گانے فلماں نہیں ویکھیاں، اس واسطے ماں کیسی میری بیٹی گناہاں تو نبی نہیں ہے، انہیں کنا دے نال کدے گانے نہیں سنے، اس واسطے ماں کیسی کنا تو گناہاں تو بھی ڈوری ہے،
انہیں زبان نال کدے گانا نہیں گایا ہر ویلے قرآن دی تلاوت کر دی ہے اس وقت میں کیسی زبان تو گناہ دی گونگی ہے انہیں ہتھا تے پیرا نہ کدے گناہ نہیں کیتے اس واسطے کیسی لولی تے لنگڑی ہے نوجوانوں پتہ چل گیا جدوں ماں انج دی ہوے باپ انج دا ہوے پتر غوث پاک جم دے جدوں والدین انج دے ہون تے اولاداں پھر انج دیاں ہوندیاں نا تے جے ماں وال کٹان والی ہوے ماں دے بازو پان والی تے ناخن ودان والی ماں پتر نو دودھ پلاندے انڈیا دی فلم ویکھے یا گانا سنے سچی دسو اس ماں دی گوچ پلن والا پتر ولی بن سکدا ہے اس ماں دی گود وچ کھیڈن والا پتر عالم دین تے حافظ قرآن بن سکدا ہے اج تے ماما وال کٹان والی آ گئی نا کدے ماں ہوندی سی جڑی او کونڈ والی ماں ہوندی سی او کسے دور چ جڑی ماں تہجد دی نماز پڑھ کے سر تے کھدر دی چادر تو پٹا لے کے تے تہجد پڑھ کے فجر تو پہلے پہلے ماں نالے لسی ڈڑک لیندی سی نالے پتر نو دودھ پلا لیندی سی نالے سورہ یاسین زبانی پڑھ لیندی سی پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی او کدے او کھدر دی چادر والی ماں واپس آ جائے نا فرید تے دوجا نہیں ہونا فرید دا کو غلام تے آوے ہی آوے کو ماں تے انج دی لے آؤ کو ماں تے انج دی لے آؤ اج ماما بے پردہ ہو گیاں تے پتر ڈکیت پیدا ہو گئے ماں ہوئے حضرت خواجہ بختیار کاکی دی ماں ورگی اعلی حضرت ملفوظات فرماتے ہیں حضرت خواجہ حمید نگوری رحمت اللہ علیہ جدو آپ لوگ قرآن مجید پڑھان آئے نا تے 4.25 سال دی عمر سی حضرت خواجہ بختیار کاکی دی 4 سال 4 مہینے 4 دن یہ صوفیاء دے گھراں دا معمول ہے جدو بچہ 4 سال 4 مہینے تے 4 دن دا ہوئے تو دی رسم بسم اللہ کروا دے کسی عالم نو کسی ولی نو بلا کے بچے نو بسم اللہ پڑھا کے قرآن شروع کران دے آپ دی جدو رسم بسم اللہ ہوئی نا تے خواجہ حمید نگوری رحمت اللہ علیہ جدو بسم اللہ پڑھائی تے حضرت خواجہ بختیار کاکی 16 سپارے زبانی سنا دیتے 16 زبانی سنا کے چپ کیتے تے حضرت خواجہ حمید نگوری فرما دے پتر اگے بھی پڑھ اد کیتی میں نو 16 ہی آؤں دے تے فرمایا پتر جے تو 16 حفظ کیتے باقی بھی کر لینے سن عرض کیتی حضور میری امی نو 16 ہی زبانی آدھے نے جس دن دا ماں دے پیٹ چاہیا سا نا ماں روزانہ ہر کم کر دیا روزانہ 16 سپارن دی تلاوت زبانی کر دی سن کے 16 ماں دے پیٹ چی حفظ ہو گئے سن جے ماں گانا گاوے تے پتر نے ڈانسر ہی بننا جے ماں قرآن پڑھے تے پتر پھر حافظ قرآن ہی بڑھے گا نا لہذا یہ تسا چاہتے ہو نا کہ تہاڈی اولاد فرما بردار ہو جائے میں تو انہوں کوئی کلیہ دس جاواں جاؤ لکھا کروڑا روپے لگا کے اپنی اولاد نو تعلیم دلوا لو اپنے بچے نو بیکن ہاؤس بلوم فیلڈ ہالج سٹی سکول تے الائیڈ وچ پڑھا کتنے بھی پڑھا کے دیکھ لو ہزاراں تے لکھاں روپے فیس ماہانہ ادا کرو یہ تسی چاہتے ہو نا میرا پتر میری اولاد میری فرما بردار ہو جائے تے ایک کوئی کلیہ ہے اپنی اولاد نو اپنا فرما بردار نہ بناؤ کدے نہیں بنے گے اولاد نو مدینے والے دا فرما بردار بنا دیو تو اڈی آپ ہی فرما بردار ہو جائے گی جیڑا باپ سویرے 9 بجے اٹھے او دا پتر فجر دی نماز با جماعت پڑھے گا لہذا پہلے اپنے آپ نو درست کرو جیڑا باپ سگریٹ پیوے پتر ضرور پیوے گا خواہ چھپ کے پیوے اگر چاہتے اولاد ٹھیک ہوئے پہلے اپنے کردار دو اپنے آپ نو اپنا محاسبہ کرو ماں آٹا گن دی اٹھ کے مسلح بچھا کے نماز پڑھے نا تے بیٹی ضرور پڑھے گی بیٹی ضرور پڑھے گی عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے نے ول تمہیں دی اے بزرگاں نو پتہ ہے نوجواناں لئی عرض کر رہے ہیں تمہ ایک پھل ہوندا ہے بڑا کڑوا اے پنساری لوگ کہندے نے کہ ایڈا کڑوا پھل ہے کہ انہوں پاؤں دے نیچے رکھیے نا تے کڑواہٹ گلے چاہ جاندی ہے اتنا کڑوا پھل ہے تے میاں صاحب مثال دے کے فرماندے نے ول تمہیں دی بھائی کوڑی ہندی
سنے پتیاں سنے بیاں جڑے کم کماون ماواں سویو کمو دیاں تیاں۔ حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعین ہیں، حضرت انس بن مالک دے شاگرد نے۔ آپ فرماتے ہیں میں ایک دن بازار چ گزر رہا تو میں ویکھیا ایک چوک دے اندر ایک نوجوان اپنے بڈھے باپ نو پیا مارے، لوگ اکٹھے تے چھڑارے پر وہ نوجوان اپنے باپ نو ماری جاندا ہے۔ آپ فرماتے ہیں میں تابعین سا، لوگ میری عزت تے احترام کر دے، میں قریب جا کے اس نوجوان نو آکھیا تینوں حیا نہیں، وہ چوک وچ اپنے بڈھے باپ نو پیا مارنے ظالماں، تے وڈیرا جا باپ نالے مار کھاوے نالے روے تے نالے آکھے میرے پتر نو کچھ نہ آکھیا جے۔ میں آکھیا بابا تیرے پتر نے تینوں ماریا تے تو کہنا آکھیا جے کچھ نہ، تے بابا کہنے لگا میرے پتر دا قصور ہی کوئی نہیں، اسے چوکے چ کدے میں بھی اپنے باپ نو ماردا ہوندا سا، اج میرا پتر مینوں اوتھے ہی پیا ماردا ہے۔ کہ تسی چاہندے اولاد تو ہاڈا ادب تے احترام کرے، اپنی اولاد دے سامنے مثال بن جاؤ، اپنی اولاد دے سامنے اپنے والدین دی قدر تے احترام کرو، تہاڈی اولاد بھی تہاڈا ادب احترام کرے گی۔ پہلے والدین دا درست ہونا بڑا ضروری ہے۔ آئیے گرامی قدر حضرات، شادی ہوگی، اللہ نے پتر دیتا، ماں نے نام عبدالقادر رکھیا۔ بچپن چ آپ نے تو یاد کہ روزہ رکھیا، رمضان شریف دا مہینہ سی بغداد دے اندر، سحری ویلے ماں دا دودھ پیندے نے تے مغرب تو بعد پیندے نے۔ بغداد چ مشہور ہو گیا کہ سیداں دے گھر پتر پیدا ہویا روزہ رکھدا ہے۔ 29 روزے ہو گئے نا تے بدل چھا گئے بغداد دی فضا تے پتہ نہیں لگدا کہ صبح روزہ ہے کہ عید ہے۔ لوگا آکھیا جاؤ سیداں دے گھر پتہ کرو، جے تے بچے نے دودھ نہیں پیتا پھر روزہ ہے، جے دودھ پی لیا پھر عید ہے۔ یہ او ولی ہے جڑا مادر زاد ولی ہے، ماں دے شکم وچوں ولی پیدا ہوئے۔ اختصار نہ چاہتا بات عرض کر دے وہاں، آپ بچپن چ یتیم ہوئے، نانا جی نے پالیا۔ ایک دن ماں کہنے لگی پتر او تیرے باپ دا بیل ہے تے او تیرے باپ دی وراثت وچ کھیت نے، جا پتر ہل چلا تے کمائی کر، آپ بھی کما تے کھا تے مینوں بھی کھلا۔ بیل لے کے جدو کھیتاں ول ٹرے تے راہ وچ بیل بول پیا تے کہنے لگا عبدالقادر گل ٹھیک ہے اماں دی بھی، پر تو اس کام لئی پیدا نہیں ہویا۔ گھر لوٹ آئے، آ کے اپنی امی جی نوں عرض کیتی، امی جی مینوں انج لگدا اللہ نے مینوں کسے ہور ہی کم لئی پیدا کیتا ہے تے مینوں نانے دے دین لئی وقف کر دیو۔ ماں نے آکھیا جا وے پتر جا، او بغداد وچ علم دا مرکز ہے، جا جامعہ نظامیہ چ جا کے داخلہ لے تے پتر قرآن حفظ کر تے عالم دین بن۔ یاد نہ مارے 40 دینار سی کہ آکھیا جاوے پترا ایک گل یاد رکھی، مرنوں مر جائیں کدے جھوٹ نہ بولی۔ آسی ماما دیاں تربیتاں، آج تے باپ پتر نو کہندا جا پتر جڑا باہر ہویا انہوں کہیں کہ ابو گھر کوئی نہیں ہے نا، تے بچہ باہر جا کے کہندا ابو کہندے نے میں گھر۔ اپنی اولاد نو جھوٹ دی تربیت خود نہ دیو۔ ماں نے آکھیا پترا مر جاویں جھوٹ نہ بولی۔ جدو دروازے کھل گئے تھے ماں نے آکھیا عبدالقادر ذرا مڑ کے ویکھ پترا، آپ نے مڑ کے ویکھا تے ماں کہنے لگی اج آخری ملاقات ہے، اج تو بعد تیری میری ملاقات نہیں ہونی۔ ماں ولیہ سی نا، پتہ سی کہ میرے پتر نے جدو پڑھ کے ہونا میں دنیا تو ٹر جانا۔ آ کے ماں دے سینے لگے، ماں نے روندیا پتر نو ودیا کیتا۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے آ دردا دردا ان خالی خانے تے کر وچ دخل مکانا محبوبانو ودیا کریں دیا اے مشکل بچے دیا جانا۔ غوثِ پاک نے آ کے جامعہ نظامیہ جو داخلہ لیا، قرآن مجید حفظ کیتا۔ آپ فرماتے نے میں جڑے ویلے درس نظامی پڑھ رہا، فرماتے نے بھکھاں دے نال میری حالتیں ہو جاندی ہیں کہ میں غش کھا کے بے ہوش ہو جانا، کہ لوگ مینوں مردہ سمجھ کے غسل دے کے کفن پہنا کے میرا جنازہ پڑھن لگ دے نے، میں کلمہ پڑھ کے اٹھ کے بیٹھ جاتا۔ آپ فرماتے نے میں انج دین پڑھیا کہ دریائے دجلہ
دے کنارے تے لوگ جدو سویرے سویرے منڈی والے اپنی سبزی دھو کے چلے جاندے تے جڑے سبزی دے پتے بچ جاندے سن دریا دے کنارے میں او کھا کے گزارا کردا رہا ایویں نہیں غوث پاک بڑھیا جاندا انہاں علماء نو سلام کریا کرو جڑیاں ٹوٹیاں صفاں تے بیٹھ کے پھر بھی محمد دے دین دیاں راکھیاں کری جاندے نے جڑے مدرسے دی تال کھا کے پھر بھی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے دین دی راکھی کر رہے ہیں غوث پاک رضی اللہ تعالیٰ نے فرما دینے کہ میں قرآن مجید حفظ کیتا 9 سال دا درس نظامی جامعہ نظامیہ چ کیتا اپنے وقت دے سب تو بڑے عالم دین بنے آپ نے مدرسہ بنا لیا بغداد دے اندر لوگ اپنے بچے داخل کرا رہے ایک دن ایک مائی پنڈ دی آئی پتر نو رکھ کے نا سامنے بٹھا کے کہنے لگی بابا جی میرے پتر نو قرآن حفظ کراؤ غوث پاک نے بچہ داخل کیتا چند دن بعد ماں دا دل کیتا پتر نو ویکھ کے اما ماں آئی نا 15-20 دن دے بعد ویکھیا پتر او مدرسے دے ویڑے چ بیٹھ کے تے سکی روٹی دال نال کھا رہا بچہ کمزور ہو گیا ماں سی خیال آیا کہ میں تے چوریاں کھلا کے پالیا تے اے 15 دن چ بابے نے کمزور کر دیتا میں پوچھنیاں نا بابے نو میرے بچے نو سکیاں روٹیاں دال نال کھلا رہے ہیں مائی غصے نہ جدو غوث پاک دے حجرے دے اندر آئی آپ مرغے دے نہ روٹی کھا رہے ہڈیاں دا ڈیر لگے آؤ مائی دا غصہ ڈبلے ہو گیا کہنے لگی بے بابا میں تے چوریاں کھلا کے پالے آشی میرے پتر نو سکیاں روٹیاں دال نال کھلانا ہے تے آپ ککڑ پیا کھانا ہے غوث پاک نے کوئی جواب نہیں دیتا او مرغے دیاں ہڈیاں کٹھیاں کر کے ہاتھ پھیر کے فرمان لگے کم بیزن اللہ او ککڑ پانگاں دیندہ اٹھ کے بہ گیا فرمایا مائی جا جاؤ جدو تیرا پتر اس مقام تے پہنچے پھر پاویں دال کھاوے پاویں مرغے جدو تیرا بھی پتر اس مقام تے آوے گا پھر جو دل کرے کھا لو غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ توجہ ہے نا ویسے آج تسی سوچ دو کہ اسی سانو آج کیڑے پینڈے پا لیا اسی تے تقریر کو جو اور سننا ہے سان پر کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے میرے معاشرے دی ہر رگ تے دکھ رہی اسی کیڑا کیڑا رونا روئیے ممبر تے بیٹھ کے اج ماما رو دیا تے باپ کر لاؤں دن جدو ماما آکے میں نے کہہ دیا نا اسی ساتھ توید لکھ دو میرا پتر میں نے بلاندہ نہیں اس میں میرا کلیجہ پھٹ دے کہ تھولے آماؤ توید جڑا پتر ماں نو بلاوے گرامی قدر حضرات غوث پاک رضی اللہ تعالی عنہ آپ نو 11ویں والا پیر اس واسطے بھی کہندے نے کہ آپ چند دی پہلی تاریخ نو لوگاں نو مرید بنا دے سکتے 10 دن کول رکھنا جدو چند دی 11ویں رات ہونی نا دن 10واں تے رات 11ویں سارے مرید سامنے بٹھانے ایک کوئی نگاہ کرنا تے ولی بنا دے حضرت سائن توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ نے اپنے ملفوظات ایک بڑی مٹھی جی بات لکھی سنا دے ماں تھوڑا اور اولا بولو تو انہوں نظر نہ لگ جائے بھائی ہاتھ چکن دی میں آگے بھی گل سنائی میں اگلے دن لاہور حضرت جی تقریر کر رہا کوئی 40 عمرے دے ٹکٹ کو بڑا لکھن دا اجتماع سی تے میں آکھیا بھائی جنہیں جنت چ جانا ہاتھ کھڑا کر لو اس اور ہاتھ کھڑے کر لے میرے سامنے ایک نوجوانوں نے ہاتھ نہ کھڑا کیتا میں آکھیا بھائی تو جنت چ نہیں جانا وہ کہنے لگا سی صاحب امی نے آکھیا سی پتر مافل تو سیدھا گھر ہی آئیں تے ہن جنوں انج دی مجبوری نہیں نا وہ ہاتھ چوک کے بولے سبحان اللہ زور لگاؤ تے بولو سبحان اللہ حضرت سائن توکل شاہ بالوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ بغداد دے اندر ایک نوجوان سی بغداد دے قریب ایک گاؤں دے وچ رہندے انہیں اپنے ذہن چ سوچیا کہ میں اس پیر دا مرید بنا گا جڑا 5 وقت دا نمازی ہوئے تے وضو گھروں کر کے جاوے انہیں اپنے ذہن دے اندر ہی چند نقشے بنا لے پیر دے کہنے لگا مرید دا بنا گا 5 ویلے دا نمازی ہوئے تے وضو گھروں کر کے جاوے جے وضو گھروں نہ کر کے جاوے تے پانی دا لوٹا گھروں پر لے کے جاوے تے لوٹی دی ٹوٹی دا منہ ایک کعبے والو ہوئے تے میں اس پیر دا مرید بنا گا ٹوریا ٹوریا جدو بغداد دی گلیاں چایا نا تے غوث پاک دے محلے دے نال دا محلہ تے اوتھے ایک جلایا سی کپڑے بندا سی وہ مسجد وال نماز پڑھن جا رہا تے ٹوٹی لوٹا پکڑیا تے ٹوٹی دا منہ بھی کعبے وال قریب آ کے پوچھتا بابا جی کتھے چلے ہو انہاں آکھیا جی میں نماز پڑھن چلیا
تے اے لوٹا کیوں پکڑیا؟ فرما وضو کرنا ہے. انہیں آکھا ٹوٹی دا منہ بھی کعبے والے لوٹا بھی ہاتھے چھے وضو بھی کرنا ہے نماز بھی پڑھن جا رہے ہیں اے پیر ہے. سائی توکل شاہ بالوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ انہیں قدم پھاڑ لیتے کہنے لگا بابا جی تسی میرے پیر ہو تو میں تہاڈا مرید ہاں. اور بابا جی جلائے کہنے لگے پتر میں پیر ہے ہی نہیں. انہیں آکھا تسی پیر ہو یا نہیں پر میں تہاڈا ہی مرید ہاں کیونکہ نشانیاں پوریاں ہو گئی. بابا جی نے جدو ویکھیا بڑی ضد کردا کہنے لگے چل آ پتر نماز پڑھیے بعد وچ گل کرنے. نماز پڑھ کے گھر آئے تے آکھیا لے پترا میں پیر تے تو مرید. آج تو بعد انج کرا کہ سارا دن کٹھے کپڑے بناواں گے تے شام نو تو جا کے جنگل چ لکڑیاں لے آویں کھانا پکاواں گے کھاواں گے تے سوواں گے. انہیں روزانہ اپنے پیر دے نال کپڑے بننے شام نو لکڑیاں جنگل چ لے آ کے کھانا بنانا تے پیر نو بھی کھلانا تے خود بھی کھانا. وقت گزرتا جا رہا. سائی توکل شاہ بالوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ ایک دن وہ نوجوان جنگل چ لکڑیاں لے کے آ رہا تھے. ادھر حضور غوث پاک رضی اللہ تعالی عنہ جا رہے. آپ دے نال مرید دی سن. انہیں جدو پہلی نگاہ اٹھی تے غوث پاک دے چہرے تے پئی نا کھڑا رنگ پیش کرنا. جدو دی نگاہ غوث پاک دے چہرے تے پئی نا تے بس اکھ وچ پا کے تکیا سو. میرے دل دے کر گیا 100 ٹکڑے. او دی نگاہ جدو غوث پاک دے چہرے تے غوث پاک دی نگاہ او دے چہرے تے پئی نا. میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں کالے کنڈل زلف مہیدے کہ جھال چلے ہن کیڑا اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا. انہیں غوث پاک وال ویکھیا نا تے میرے وال ویکھیا جی انج چادر دا پردہ کیتا تے گلی بدری تے دوڑ لگا دیتی. غوث پاک دی نگاہ دے چہرے تے پئی تے جدے تے پہ جے غوث پاک دی نگاہ جی میں اس پینڈے پہ گیا تے پھر گل ہور دی ہور ہو جانی ہے. جدے تے نگاہ غوث پاک دی پہ جے. ہر روز غوث پاک رضی اللہ تعالیٰ نا سخاوت کر دے سن روزانہ. ولی سخی ہوندا کنجوس ولی نہیں ہو سکتا یہ یاد رکھیے گا. آپ روزانہ سخاوت کر دے سن. ایک دن عصر دی نماز بھی پڑھ چکے تھے مغرب دا ویلا قریب تے مریداں ویکھیا جو سخاوت نہیں کیتی. عرض کیتی بابا جی سخاوت نہیں کرنی. فرما جے پیسے کوئی نہیں تے حضور سخاوت فرما سخاوت کرنی ہے. حضور کے وہ فرما جاؤ سارے بغداد دے چور ڈاکو اچکے کٹھے کر کے لے آؤ. مرید گئے تے کٹھے کر کے لے آئے. میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں خدمت گاراں اے پکڑ لے آندے او کنہار نکارے میرا نظر کرم دی کیتی تے ولی بنا شرک پردہ تاجدار تاڑ لاہور دے قریب حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ. آپ دے حجرے تے لکھیا سی بڑے موٹے الفاظ نال یا شیخ عبد القادر جیلانی شیء للہ. ایک منکر سی آپ دا دوست سی ویسے تے آگے تے قریب کہنے لگا مولوی شیر محمد ایتھے لکھ یا اللہ مدد. تو لکھیا یا شیخ عبد القادر جیلانی شیء للہ. آپ نے جواب کو نہیں دیتا بس آپ ورد کرن لگ پہ. فرماتے ہیں یا شیخ عبد القادر جیلانی شیء للہ یا شیخ عبد القادر جیلانی شیء للہ یا شیخ عبد القادر جیلانی شیء. آپ نے نہ فرمایا تو ان کا چیخ مار کے بے ہوش ہو گیا. جب ہوش آیا تو بھی پیا پڑھتا یا شیخ عبد القادر جیلانی شیء للہ. آپ نے فرمایا بے لیا کی ہویا. کہنے لگا اچانک میں بے ہوش ہویا. میں دیکھیا تیرے حجرے چ ایک سبز چولے والا بابا نکلے آؤ تے مینوں کہنے لگا پڑھ یا شیخ عبد القادر جیلانی شیء للہ. میں پوچھیا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں غوث پاک ہوں. میں تینوں دسن آیا ساڈا مرید جتھے پکارے اسی اوتھے ہی آ جانے. یہ تو غوث پاک دی نگاہ ہو جائے گی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ.
نوجوانوں غوث پاک دی نگاہ نوجوان تے پہ گئی. آپ نے فرمایا دنیا مینوں ویکھن نو ترس دی تے اے ویکھ کے دوڑ گیا. مریدین نو فرمایا نو پکڑ کے لے آؤ. او جدو پکڑ کے مریدین لے آئے نا تے انہیں نگاہاں نیچے کیتیاں. غوث پاک نے فرمایا بھائی تو کون ہے؟ کہنے لگے جی میرا فلاں نام ہے. آپ نے فرمایا دنیا مینوں ویکھن نو ترس دی ہے, تو مینوں ویکھ کے پردہ کر کے دوڑ گئے, وجہ کی ہے؟ کہنے لگا بابا جی میں کسے پیر دا مرید ہاں, پیر تے میرا بھی سونا ہے پر تیرے جنہ سونا کوئی نہیں. میری پہلی نگاہ تیرے چہرے تے پئی تے بابا تو سونا ہی بڑا ہے. میں جے دو گھڑیاں تینوں ہور ویکھ لیندا اپنا پیر چھڈ کے تیری غلامی کرنی پہ جانی. اولیاء اللہ الذین اذا رؤوا ذکر اللہ, ولی ہوندا ہی ہوے جنوں ویکھے تے خدا یاد آ جائے. کہنے لگا بابا میں جو دو گھڑیاں اور ویکھدا تیرا مرید بننا پینا سی. آپ نے فرمایا تیرا پیر کیڑا ہے؟ انہیں عرض کیتی حضور جڑا نال دے محلے او جلایا نا جڑا او میرا پیر ہے. انہیں پیراں دا پیر ہے بھائی. ہر پیر دا مرید ہر پیر دا عرس سال بعد ہوندا ہے. غوث دی 11ویں روز ہوندی ہے. پیران دے عرس مرید مناؤندے نے, غوث دی 11ویں پیر مناؤندے نے, کیونکہ پیران دا فیض مریداں نو ملدا ہے, غوث دا فیض پیران نو ملدا ہے. غوث پاک رضی اللہ تعالیٰ نے اوتھے نگاہ کر کے ویکھیا, میں ویکھیا دا پیر جڑا کیڑی ولایت دی منزل تے وے. آپ نے جدوں نگاہ کیتی نا تے نگاہ تے آپ دی انج دی کہ غوث پاک فرماندے نے میں اپنے مرید دے سر تے انج رہنا جویں زمین تے آسمان رہندا ہے. آپ فرماتے ہیں کہ مشرق وچ میرا مرید بیٹھا ہوئے تے میں مغرب وچ بیٹھا ہوں تے میرے مرید دا سر ننگا ہو جائے, میں کرم دی نکاح کراں تے اپنے مرید دا سر کج دینا وہاں. یہ نگاہ آپ نے اوتے کھلو کے نگاہ کیتی ویکھیا تے او تے پیر ہی نہیں, او تے جلائے, او تے کوئی ولایت دی منزل تے نہیں کسے تے, او تے عام مسلمان نمازی ہے بس. آپ نے فرمایا بیٹا او تے پیر نہیں. کہنے لگا بابا جو پیر ہے یا نہیں, میں مرید ہاں. مرید صادق سی نا. کہنے لگا حضور او پیر ہے یا نہیں پر میں او دا مرید ہی ہاں. غوث پاک نے فرمایا پھر ادھر آؤ تے پیر نہیں تیری تے مریدی سچی ہے, تیری عقیدت سچی ہے, تو کیوں خالی رہے انہوں سینے نہ لگا کے تے بلائیں دیاں ساریاں منزلہ طے کرا دیتیاں. او نوجوان کہنے لگا بابا جی تو آڈا کی جانا ہے, مینوں دیتا جائے میرے پیر نو ہی دیا جائے. غوث پاک نے اوتھے ہی پیر و نگاہ کی تھی, انہوں بھی بلی بنا دیتا. فرمایا جاؤ دو میں موجہ کرو ساڈا کی جانا ہے, اساں تے دیوے نال دیوائی بلنا. اساں تا دیوے نہ دیوائی بلنا نا. غوث پاک نے نگاہ کی تے دونوں نو ولی بنا دیتا. غوث پاک رضی اللہ تعالی عنہ کردستان گئے نا جدو, ایک کرد جڑے لوگ ہیں تے آپ نے ویکھیا مسلماناں تے عیسائیاں دا مناظرہ ہو رہا. عیسائیاں دا پادری آکھے ساڈے نبی عیسیٰ علیہ السلام افضل نے. مسلمان پوچھیا کیویں تے عیسائیاں دا پادری کہنے لگا تواڈے قرآن چ لکھے اللہ کریم نے فرمایا کہ حضرت عیسیٰ نے مردے زندہ کیتے, تواڈے نبی نے مردہ نہیں زندہ کیتا. غوث پاک فرمان لگے تو نبی دی گل کرنا ہے, میں نبی دا پتر ہوں, میں زندہ کر دینا. فرمایا دس کیڑا مردہ زندہ کرنا. قبرستان لے گئے, انہیں پرانی جی قبر والا ہاتھ اشارہ کیتا, کہنے لگا آ مردہ. غوث پاک نے قبر وچ جاتی ماری تے ویکھیا تے ویکھ کے فرمان لگی اے حضرت دانیال علیہ السلام دا امتی ہے. اے جدو دنیا تے سی نا تے اے بانسری بجاندا سی تے جے آکھے تے بانسری بجاندا ہی اٹھے. انہیں آکھیا جی اٹھے. غوث پاک نے فرمایا تیرے نبی حضرت عیسیٰ علیہ السلام کی کہہ کے مردہ زندہ کر دے سن؟ کہنے لگا جی وہ کہندے سن قم باذن اللہ, اللہ دے حکم نال اٹھ. غوث پاک نے قبر نو ٹھوکر مار کے فرمایا قم باذنی, میرے حکم نال اٹھ. وہ بانسری بجاندا باہر آیا تے کہنے لگا کہ غوث پاک عیسائیاں دے پادری نو دسو کہ کملی والا ہی نبیاں دا سردار ہے. اللہ اکبر. گرامی قدر غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ ایک دن وضو فرما رہے, مرید لوٹے چ پانی لے کے وضو کرا رہے. اس طرح نا غوث پاک نے اپنی مٹھی چ پانی لے کے نا چلو بھر کے ہوا چ سٹیا, پھر سٹیا, پھر سٹیا, 3 چیخاں, چوتھی چیخ ماری نا تے آپ نے پانی نہیں سٹیا بلکہ اپنے پاؤں دی کھڑاواں
جتی مبارک اتار کے ہوا چ سٹی وہ مرید جڑا وضو کراندا کہندا میں ویکھیا غوث پاک دی جتیاں جاندیاں تے نظر آئیاں پر آوندیاں 3 دن گزر گئے. وہ پریشان کہ غوث پاک میرے پیراں دی جتیاں مبارک کدھر گئیں. 3 دن دے بعد غوث پاک نے اس مرید نو بلایا, بلا کے تے فرما جا باہر دریائے دجلہ دے نا ایک قافلہ آیا, ایک جہاد اترے, بحری جہاد. انہاں نو جا کے کمی میں 11ویں والے پیراں دا مرید ہاں, وہ جو دین لے کے آ جا. وہ مرید کہندا جدو میں گیا تے میں جا کے قافلے دے سردار نو ملیا تے آکھیا میں حضور غوث پاک دا مرید ہاں. انہوں نے بڑی آؤ بھگت کیتی, بڑی خدمت تواضع, بڑے تحائف پیش کیتے, نذرانے دیتے تے نال غوث پاک دیاں جتیاں بھی دیتیاں. وہ مرید کہندا مینوں خیال آیا کہ بابا جی کولوں تے نہیں پوچھیا جانا, تے انہاں نے پوچھا میرے پیراں دیاں جتیاں مبارک کتھوں لئیاں. انہیں جدو پوچھیا قافلے دا سردار کہن لگا جو 3 دن پہلے اسی ایک جنگل جو گزرے سا, اچانک ڈاکواں نے قافلہ لٹ لیا. کہندا جڑے ویلے قافلہ لٹ کے ڈاکو جا رہے مینوں 11ویں والے دی یاد آئی. نہ بغداد ول منہ کر کے آکھیا 11ویں والے آ جے کدے اج بچا لیں تے بغداد آ کے نظرانے دیواں گا. کہندا غوث پاک تے نہیں آئے, آپ دیاں جتیاں آ گئیاں, آ کے ڈاکواں دے سراں چ پٹاخ بجدیاں نے. ڈاکو سامان سٹ کے دوڑ گئے تے ڈاکواں دا سردار کہن لگا قافلے والے ہو لگدا تواڈے پیچھے کوئی جوندا ہے. اج لوگ کہندے نے تواڈے ولی مدد نہیں کرنے, او چلیا تو ولیاں دی گل کرنے, ساڈے ولیاں دیاں تے جتیاں مدد کر لیندیاں. ساڈے اولیاء دیاں تے جتیاں بھی مدد کرن تے عمل کر لیندیاں. غوث اعظم درمیان اولیاء چوں محمد درمیان انبیاء. جویں نبیاں وچ کملی والے دا مقابلہ انج ولیاں چ غوث پاک دا مقابلہ. اللہ رب العزت دی بارگاہ چاہے تے دعا اللہ میری تہاڈی حاضری نو قبول فرمائے. بانیاں نے محفل اور بزم دے تمام اراکین اللہ دین دگنی راہ چوگنی ترقی عطا فرمائے. آمین. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.